اللہ تعالیٰ دی محبت بندے واسطے بڑی ضروری ہے۔ بندے نو چاہیے کہ اپنے رب دے نال محبت کرے۔ ویسے بھی جیڑا بندہ اللہ تعالیٰ دے نال محبت کردا، اللہ تعالیٰ اس دے نال محبت کردا۔ اور قرآن مجید دی آیہ مبارکہ ہے، یا ایھا الذین آمنوا من یرتد منکم عن دینہ فسوف یأتی اللہ بقوم یحبہم ویحبونہ۔ فرمایا کہ ایمان والےو، تواڈے چوں جیڑا بندہ اپنے دین تو پھر ویسی تو ود ان قریب اللہ پاک ایک ایسی ہور قوم لے آسی جیڑی اللہ تعالیٰ دے نال محبت کرے سی، اور اللہ تعالیٰ اس دے نال محبت کرے سی، اس قوم دے نال۔ تو اگر اللہ تعالیٰ نے کسی ہور قوم نو آندا کہ جیڑی اللہ تعالیٰ دے نال محبت کر دی، تو وہ ساڈی بدقسمتی اور بدبختی نہیں کہ کلمہ پڑھن دے باوجود، نبی پاک علیہ الصلوۃ والسلام تے اور اللہ دی ذات تے ایمان رکھن دے باوجود اسی اللہ تعالیٰ دے نال محبت نہ کر سکیے۔ اور آج کل تسی ویکھ لو، اسی لڑکیاں دی محبتاں دے اندر گرفتار ہیں اور لڑکیاں دی محبت دے اندر گرفتار ہیں۔ یاد رکھ لو، اپنے رب دے نال محبت کرو، اللہ تعالیٰ ہی تواڈے کام آونا۔ اللہ تے ایمان، اللہ تعالیٰ دی وحدانیت تے ایمان اے تے فرض ہے نا، لیکن اس دے نال اللہ دی ذات دے نال محبت بھی فرض ہے۔ اللہ دی ذات دے نال محبت کرو تاکہ تواڈا کردار اعلیٰ ہوئے، کردار بلند ہوئے۔ ان دنیا دار لوگاں دے نال اس طرح دی محبت نہ پالو کہ وہ تواڈے دماغ ہی خراب ہو ونجن اور لوگ پاگل ہو ویندن، ایہو جیاں فضول محبت پیچھے۔ یاد رکھ لو، اپنے رب دے نال محبت کرو، اور ایسی محبت کرو کہ دنیا تے مثال بن ونجے۔ اپنے رب دے نال نوجوان محبت کرو۔ میرا اے پیغام ہے نوجوانوں واسطے کہ تسی لوٹ آؤ اور بے حیائی نو چھوڑ دیو، بے حیائی نو ختم کرو اور بے حیائی نو خود بھی چھوڑ دیو، اور لوٹ کے اپنے رب دے نال محبت کرو، اپنے رب دی بارگاہ دے وچ حاضر ہو جاؤ اور اللہ تعالیٰ دے نال محبت کرو۔ اور جیڑا اللہ تعالیٰ دے نال محبت کریندا، اللہ تعالیٰ اس دے نال محبت کریندا۔ فرمایا ایمان والو، اگر تواڈے چوں کوئی اس دین تو پھر گیا تو بات یاد رکھ لو، اللہ تعالیٰ نو تواڈی پرواہ ہی نہیں، لوڑ ہی نہیں۔ اللہ دی بارگاہ وچ آسو تے تواڈا اپنا فائدہ، اللہ دے نال محبت کرے سو تے تواڈا اپنا فائدہ، لیکن اس بارگاہ تو اگر پھر بیسو، اللہ تعالیٰ نے ایک ہور ایسی قوم پیدا کر دینی کہ جیڑی اللہ دے نال محبت کرے سی، اللہ تعالیٰ اس دے نال قوم دے نال محبت کرے سی۔ یاد رکھ لو، اسی دنیا دار لوگوں نو آئیڈیل بنایا ہویا، اور اسی انہاں پیچھے بھجدے ہاں، انہاں نے کام نہیں آونا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات پاک نے کام آونا۔ لوگ یہ 2 ٹکے دی محبت پیچھے اپنی جاناں دے چھڑے دین جنہاں کام ہی نہیں آونا، اور آخرت دے حساب و کتاب دے اندر پھنس ویندے۔ یاد رکھ لو، کامیابی یہ ہے کہ بندہ اللہ دا ہو کے مرے، اللہ دے محبوب دا ہو کے مرے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات۔ اور جیڑا بندہ اللہ اور اس دے رسول دے نال محبت کردا، آج ضرورت بھی ہے نوجوان جڑے وہ بیچارے کیڑی راہ تے ویندے پے، ساڈے جڑے سٹیجاں تے حالت ہو گئی، نوجوانوں نو اس پاسے تے سدیندا ہی کوئی نہیں۔ بھئی اللہ دے نال محبت کرو، اللہ دے پاک کلام قرآن مجید دے نال محبت کرو، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال محبت کرو، اور آپ دے فرامین دے نال محبت کرو۔ وقت جس ٹائم محبت ہوندی نا تے وقت عمل جیڑا نا، عمل دا دروازہ کھل ویندا، بندہ خود بخود عمل کرن والے پاسے آ ویندا، لیکن محبت ہی کوئی نہیں تے بندہ عمل کیویں کرے؟ ایک شخص ہے نوجوان، کوئی بچہ، وہ اپنے والدین دے نال محبت ہی نہیں کردا تو اس خیر ہی انہاں دے آکھے لگنا۔ اس طرح تے نہیں ہو سکتا کہ بندہ آکھے والدین نو کہ ابا تیرے نال ساری محبت تے بڑی ہے، اماں تیرے نال محبت تے سن بڑی، پر تواڈے آکھے شاکھے کوئی نہیں لگنا۔ اماں سودا آکھے وانج کے لے آ تے بندہ سودا لے آ کے دے کوئی نہ، تے بندہ آکھے وے اماں تیرے نال محبت تے میں بڑی ہے، پیار تے میں بڑا، میں تیرے دکھ نہ ویکھ سکدا، تے الٹا دکھ دیندا ہی بیٹھا ہوئے، آکھے بھی کوئی نہ لگے، تے کوئی اس محبت نو سچا آکسی؟ کسے بھی اس محبت نو سچا نہیں آکھنا۔ یاد رکھ لو، اگر اسی چاہنے ہاں کہ ساری محبت سچی ہوئے اللہ اور اس دے رسول صلی اللہ علیہ وسلم دے نال، بات عمل دے وچ بھی پختگی لے آمنی پوسی۔ اور جیڑا بندہ اللہ تعالیٰ دے نال محبت کرنی شروع کر دیندا، اللہ تعالیٰ اس اپنے بندے دے نال محبت کرنی شروع کر دیندا، پھر بندہ آہستہ آہستہ نیک اعمال والے پاسے آ ویندا، پٹھے کام چھوڑ دیندا، اور 2 ٹکے دی محبتاں جڑیاں اج کل دیاں بنائی ہوئی ہیں وہ انہاں دی پرواہ ہی نہیں کریندا۔ اسی جی محبتاں پالی ہوئی ہیں،